علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی باج محمد دا، علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، اچھی ذات علی دی ہے، کائنات علی دی ہے، اچھی ذات علی دی ہے، کائنات علی دی ہے، علی جتنی کسے دی بھی، علی جتنی کسے دی بھی جاگیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، ادا ہتھ یاد اللہ ہے، چہرہ وجہ اللہ ہے، ادا ہتھ یاد اللہ ہے، چہرہ وجہ اللہ ہے، علی ورگی کسے دی بھی، علی ورگی کسے دی بھی تصویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔